اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین مسلمین بندہ حقیر حاضر خاک شفا دی عظمت آج جناب دے سامنے پیش کرنا چاہتا۔ ایک بہت زیادی بدکارہ عورت، ایسی عورت جے کو نافرمانی خدا دے نال بڑا لگا ہوئی، وہ ہر سال وہ نجائز بچے کو پیدا کر رہا۔ وہ جڑا بچہ پیدا تھیندا حرامی، او کو وہ اپنے سارے گھر آلیاں دے خوف دی وجہ تو، ڈر دی وجہ تو او کو اپنے گھر دے تنور دے وی جلا دے ویا۔ اون دے اس فیل دا پتہ گھر دے وچ سوائے اون دی ماں دے کسی کو علم نہیں، لیکن اللہ دی لاٹھی بے آواز ہے۔ مومنین مسلمین، او اپنی والدہ کول پہلے مر گئی، لیکن ان دی تجہیز و تکفین تو بعد جنازہ ہویا، قبرستان جنازہ پہنچ گیا، قبر ان دی تیار رہی، لیکن اس بدکارہ کو جڑے قبر دے وچ اتارا گیا، قبر دی زمین نے اس بدکارہ دے وجود کو قبول نہ کیتا۔ انہاں لوگاں نے بہی قبر کھودی، اون قبر دے حوالے دا میت کیتا گیا، لیکن دوسری قبر دی زمین نے بھی اس بدکارہ دے وجود کو قبول مومنین مسلمین نہ کیتا۔ ایندے ورثا جڑے ہیں بڑے پریشان ہوئے، تیرے تے میرے آقا امام جعفر صادق علیہ السلام دی خدمت وچ حاضر ہوئے۔ امام علیہ السلام نے آ کے رہیں ان دی والدہ کول پوچھا، تو دسا کہ تیری بیٹی کیرے گناہ دے وچ گرفتار ہے؟ ان سارا ماجرا تیرے میرے آقا دے سامنے پیش فرمایا۔ امام علیہ السلام نے ایک جملہ فرمایا کہ تیری بیٹی اتنے بڑے گناہ دے وچ مبتلا ہے کہ اللہ دی مخلوق تے او ظلم کریں دی ہے، او عذاب ڈھاندی ہے جس عذاب دا حقدار صرف مخلوق تے خدا ہے۔ مولا نے فرمایا اللہ دی کسے مخلوق کو آگ دے وچ جلاونا اے مخلوق دا کم نہیں، اے خدا وندے کریم نے اپنے واسطے اس عذاب کو اپنی قدرت کاملہ دے ذریعے آخرت دی جہنم کو چوز فرمائے۔ امام علیہ السلام نے فرمایا آگ دے وچ کسی مخلوق کو جلاونا مخلوق دا کم نہیں، یہ رحمان دا کم ہے۔ بس مولا دیکھ کے فرمایا جاؤ تسا چھوٹی چھوڑی جائیں خاک شفا گھن کے رہیں، اس دے میت کو قبر دی زمین دے حوالے کرن کول پہلے رکھ دیو، انشاءاللہ قبر اس بدکارہ دے وجود کو خاک شفا دے احترام دی وجہ تو قبول کر گنسی۔ انہاں لوگاں نے خاک شفا کو قبر دے وچ رکھا، اس بدکارہ عورت دے وجود کو قبر دے حوالے کیتا۔ ہن زمین نے خاک شفا دے احترام دی وجہ تو اس بدکارہ دے وجود کو قبول فرما گیا۔ تو مومنین مسلمین، اللہ رب العزت نے تیکو تے میکو کتنے انعامات عطا فرمائے۔ انسان وہ اچھا ہوندے، اللہ جتنیاں نعمتاں اس واسطے ودھیندا ونجے، او اللہ دی اطاعت کو اپنے وجود تے ودھیندا ونجے۔ بس میں بندہ حقیر دی دعا ہے کہ اللہ رب العزت آج دے پر اشوب دور دے وچ ہر شریف دی عزت کو محفوظ فرماوے۔
اور کریم خالق دین سمجھن دین پڑھن دی توفیق اور سعادت ہوئی ہر انسان ہر مؤمن مسلمان کو سرفراز فرماوے۔ والحمد للہ رب العالمین۔